فرمایا بسم اللہ الرحمن الرحیم ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى سبحان اللہ. اے قرآن دی تلاوت حضرت عمر نے اپنے کان نال سنیا، نالے سنتے میں تے سننے غصہ آئی جا رہا ہے. انج زور دی دروازہ کھڑکایا حضرت عمر نے رضی اللہ تعالی عنہ. گھر دے اندر داخل ہو گئے غصے دے نال، گھر دے اندر داخل ہو کے جدوں ویکھیا دوویں میاں بیوی کھڑے ہو گئے، فاطمہ بہن بھی کھڑی ہو گئی، بہنوئی سعید بھی کھڑا ہو گیا. حضرت عمر غصے نال پوچھ دے میں فرمایا تسی کی پڑھ رہے سو مینوں بھی سنا دیو. فاطمہ بہن ڈردی بول دی کوئی نہیں. حضرت عمر نو غصہ آ گیا ہے، بہنوئی سعید نو پھڑ لیا تے مارنا شروع کر دیتا ہے. ماری جا رہا ہے. سیدہ فاطمہ بنت خطاب رضی اللہ تعالی عنہا انج اپنے ویر دے سامنے کھڑیاں ہو گئیاں. آکھیا ویرا جے تے تو میرے خاوند نو مارن تو نہ مڑیا میں تیرا اٹھ کے مقابلہ کراں گی. ویرا تینوں میں اسی طرح ماراں گی جویں تو میرے بہنوئی سعید تے ظلم کردا پیا ہے. ویرا اپنے ہاتھ مارن تو روک لئی. حضرت عمر فرماندے نے اے او میری بہن فاطمہ سی جدوں مینوں ویندی سی کمرے اندر چھپ جاندی سی. اج ایدو دلیریاں کتوں مل گئیاں، اج اینی بہادر کتوں ہو گئی ہے کیونکہ اس واسطے نے کلمہ مصطفیٰ دا پڑھیا ہے. نبی دا امتی بزدل نہیں ہوندا، نبی دا سچا امتی کلمہ پڑھن والا مومن سچا اور کافراں کولوں کدی نہیں ڈردا. جڑا کافراں کولوں ڈردا ہوئے سچا تے پکا مومن نہیں ہوندا. ایک مومن بندہ کافراں دا دل اندر ڈر نہیں رکھدا. مومن دلیر تے بہادر ہوندا ہے جویں سیدہ فاطمہ بنت خطاب رضی اللہ تعالی عنہا اپنے ویر دے سامنے کھڑیاں ہو گئیاں. حضرت عمر ڈر گئے، دل دے اندر